بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ صدق اللہ۔ ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دی تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے، جڑا پوری کائنات دا مالک کے خالق کے راضی کے داتائے گنج بخشے رنج بخشے لج پالے غریب نوازے، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علا کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود، ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک اللہ رہے گا، اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام کل ختم الرسل دنائے سبل، امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار تیرے تے میرے دلاں دی بہار، جناب و سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس۔ صاحب اور ساتھیوں، اس مہینے ڈیڑھ دے اندر اتنے دکھ پہنچے نے کہ میری زبان انہاں دکھاں نو بیان کرن تو قاصر ہے۔ ایک مہینہ ہو گیا میں بسترے مرض تے لیٹیا، چل نہیں سکدا، کھڑا نہیں ہو سکدا، اس واسطے اج بہ کے جمعہ پڑھا رہے ہیں۔ اور دوسرا، پچھلے ہفتے 2 ہفتے پہلے میری والدہ محترمہ اللہ دی رضا نال انتقال کر گئیاں۔ قسمتاں والے ہو جنہ دیاں ماواں زندہ۔ اکثر ایک مقولہ بولیا جاتا ہے کہ ماں دی قدر کر لو مرن تو پہلے پہلے۔ کمائے والیا اس بات دی سمجھ آ جائی۔ آج تو پہلے گل سنی دی سی، کنا ریڑے مار چھڑی دی سی، اور میرا آج دا موضوع بھی شہادت نواسہ رسول اللہ سی۔ دوست احباب کہنے لگے نہیں جی تسی والدین دی ماں دی عظمت تے جمعہ پڑھاؤ۔ انشاءاللہ آئندہ جمعہ زندگی رہی تے انشاءاللہ عظمت صحابہ دے حوالے نال پڑھاواں گا، کیونکہ محرم گزر نہیں جانا، محرم اجے ہے۔
اللہ پاک نے جدو حضرت آدم دا خمیر تیار کیتا سی نا، ادو میرے رب نے 9 دن دکھاں دی بارش پائی سی، تے 10ویں دن اللہ پاک نے خوشی دی بارش پائی سی۔ کیوں پائی سی؟ اللہ نے انسان دی فطرت چ دکھ زیادہ رکھے نے ابتدا تو، اور خوشیاں بڑیاں گھٹ رکھیاں۔ خوشیاں تھوڑیاں نے، دکھ اچھی بولو بہتے نے۔ اور یہ جڑا چلا چل دا دور شروع ہویا ہے موت دا، اے نہیں جے ویندا اس خطیب دی جماعت نو بڑی لوڑ ہے، اے نہیں ویندا کہ اس ماں دی دے بیٹیاں نو بڑی ضرورت ہے، اے نہیں جے ویندا کہ باپ دی بیٹیاں نو بڑی ضرورت ہے، اے بھی نہیں ویندی جدو موت ہوندی ہے کہ انہیں اپنے بچیاں دی شادی نہیں کیتی ہے۔ دنیا دے معاملات ایتھے ہی رہ جاندے نے، محلات ایتھے ہی رہ جاندے نے، گڈیاں محلہ چ کھڑیاں رہ جاندیاں نے، تے انسان نو 4 کندیاں تے 8 کندیاں تے چک کے قبرستان چ پہنچا دیتا جاندا ہے۔ مینو اس مقام تک پڑھا کے پھر دعاواں دے دے کے اللہ کو منگ کے اللہ میرے پتر نو اپنے دین واسطے چن لے، پہنچان والی میری ماں ہے۔ میرے والد صاحب سفراں چندے نے، اور میری والدہ نے راتاں نو اٹھ کے رو رو کے دعاواں کرنی، اللہ میرے عتیق بیٹے نو بھی اپنے دین واسطے چن لے۔ اگر اج رب نے چنیا تے ویکھن والی ماں نہیں رہی۔ اور جتنے نبی بھی آئے نے، ہر نبی نے اپنے والدین واسطے دعا کی تھی، بلکہ ایک ایسا بھی نبی آیا جنہیں صرف اپنی ماں واسطے دعا کی تھی، والداتی دے الفاظ نے۔ اور وہ 3 بندے جڑے غار چ پھس گئے سن، انہاں وچوں بھی ایک بندے نے اپنے ماں باپ دی خدمت نو اپنا وسیلہ بنا کے اللہ سامنے پیش کیتا ہے۔ انہیں کیا اللہ میں والدین دا گستاخ نہیں سا، میں اپنی ماں دا بے ادب نہیں سا، اللہ اگر تینوں یہ نیکی میری پسند ہے اس پتھر نو ہٹا دے۔ صحیح البخاری دی روایت، پتھر ہٹیا کہ نہیں بولو؟ یعنی ماں باپ نال نیکی زمین تے کریں گا، اللہ عرش بری تے تیرے تے راضی ہو جائے گا۔ اور آئیے میں تیرا 2-4 نبیاں نال تعارف کروانا چاہنا، پھر اپنی بات نو اگے چلانا چاہنا۔ حضرت نوح علیہ السلام جنہاں نو ثانی آدم بھی کیا جاندا ہے، اپنے باپ دے بارے اپنے ماں باپ واسطے دعا پہ کر دینے تے آندے کی نے؟ قرآن سن لے، اللہ فرماندے نے میرے نوح نے دعا کی تھی اپنے والدین واسطے، تے آندے نے رب اغفر لی والی والدیا والی من دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات ولا تزد الظالمین الا تبارا۔ اپنے والے
والدین واسطے دعا پہ کر دینے تے آندے نے اللہ میرے والدین نو معاف کر دے بخش دے آ میں تیری ملاقات ایک اور نبی نال کروانا چاہنا وا اس نبی دا نام حضرت یحییٰ علیہ السلام ہے تے اے بھی اپنے والدین واسطے دعا پہ کر دینے تے آندے کی نے قرآن سن لے اللہ فرماندے نے یا یحییٰ تے آندے کی نے قرآن آندہ یا یحییٰ خذل کتاب بقوہ وآتیناہ الحکم صبیا وحنانا من لدنا وزکاة وکان تقیا وبرا بوالدیہ وَلَمْ يَكُنْ جَبَّارًا عَصِيًّا اے بھی اپنے والدین واسطے یحییٰ بھی دعا پہ کر دینے آ میں تیری ملاقات ایک اور نبی نال کروا دیا اے نبی دا باپ ہے ہی نہیں صرف ماں واسطے دعا پہ کر دینا نام کی ہے اس نبی دا نام حضرت عیسیٰ علیہ السلام ہے تے آندے کی نے آندے نے کالا انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاة والزکاة ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا اے نبی بھی اپنی والدہ واسطے دعا پہ کر دینے تے اپنی ماں دیاں پاک دامنیاں دیاں گواہیاں پہ دین دینے آ میں تیری ملاقات ایک اور نبی نال کروا دیا اس نبی دا نام حضرت ابراہیم علیہ السلام ہے تینا بھی کیا رب اغفر لی والی والی دیا آ میں تیری ملاقات ایک اور نبی نال کروا دیا اس نبی دا نام حضرت سلیمان علیہ السلام ہے تے بارش نہیں پیندی قید سالیاں پہ گئیاں نے تے بارشاں منگن واسطے نکلے نے تے چل دیاں کیڑیاں دی بستی دے اندر پہنچ جاندے نے قرآن کی پیا نقشے کھچدا ہے حتی اذا اتوا وعلا واد النمل قالت نملت یا ایوہ النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون چل دیاں کیڑیاں دی بستی چ پہنچے تے نبی سلیمان نو اللہ پاک نے ملکہ دیتا سی کہ ہر جانور ہر پرندے دی ہر مخلوق دی میرا نبی سلیمان بولی سمجھدا سی تے کر کے کیڑیاں دی بستی چ پہنچے نے تے ایک کیڑی ہے جیڑی باقیاں کیڑیاں نو کی آندی ہے نی کیڑیو نبی سلیمان تے او دا لشکر پہ آندا ہے تے نبی سلیمان نو پتہ نہیں چلنا تسی تھلے تریاں پھر دیاں جے تے اپنی روڈاں چ داخل ہو جاؤ اپنی روڈاں دے اندر چلیاں جاؤ اے کیڑی جیڑی ہے علم غیب دی بھی منکر ہے قرآن کہہ رہے وہم لا یشعرون اے کیڑی علم غیب دی بھی منکر ہے اے کیڑی نبی دے وسیلے دی بھی منکر ہے اے کیڑی نبی کولوں منگن دی بھی منکر ہے اے کیڑی نے ہاتھ چکے نے سدھا کدے سامنے اے کیڑی نے زمین تو عرش بری دے اوپر تار ملائی ہے آندی اللہ میں بھی تیری مخلوقاں وچوں مخلوقاں اللہ مینوں بھی تو پیدا کیتا ہے اللہ تیرے نبی نو بارش دیاں لوڑاں پہ گئیاں نے اللہ بارشاں پا دے جدوں نبی سلیمان نے اس کیڑی دیاں گلاں سنیاں نے تے نبی سلیمان کی آندے نے قرآن سن لے فتبسم ضاحکا من قولها وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی نبی سلیمان نے بھی ماں باپ واسطے
دعا کیتی ہے تے جدوں تیری میری واری آئی اللہ نے رنگ ہی بدل لیا ہے، اللہ نے انداز بدل لیا ہے، اللہ نے طریقہ بدل لیا ہے۔ اللہ جی جدوں ساڈی واری آئے گی اسی کی کران گے؟ فرمایا پسروری انہاں نوں کہہ دے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ آندے نے جدوں تہاڈی واری آئے گی فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، لاہوریا سن لے، عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ فرمایا اے دنیا دے اندر زندگی بسر کرنے والوں، ماں باپ جی دے دوواں چوں ایک یا دونوں جدوں اپنے بڑھاپے نوں پہنچ جان تے انہاں اگے بدتمیزی کرنی، اچھی بولو اور بولو تے صحیح نہیں کرنی۔ اللہ کرنا کی ہے، طریقہ کی اختیار کرنا ہے۔ فرمایا واغفر لہما جناح الذل من الرحمۃ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اپنیاں باواں نوں انہاں سامنے جھکا لینا تے انہاں واسطے دعا کرنی ہے رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اے نہیں باواں ٹونگ ٹونگ کے پیو نوں نہیں کہنا کہ آبا میں تینوں وینا، بلکہ اپنیاں باواں جھکا لینیاں نے۔ ماں دے سامنے بدتمیزی نہیں کرنی، بد کلامی نہیں کرنی، بیوی سامنے ماں نوں جھڑکنا، اچھی بولو نہیں۔ اللہ کیوں نہیں فرمایا اوف بھی نہیں کرنا۔ عربی زبان دے اندر اوف جڑا سب تو کم تر لفظ ہے، اللہ اوف کیوں نہیں کرنا؟ فرمایا انہاں تینوں پال دیاں اوف نہیں کیتا تے تو انہاں نوں سام دیاں اوف کیوں کرنا؟ اللہ اکبر۔ فرمایا انہاں کے اوف نہیں کرنا، اچھی نہیں بولنا۔ اللہ اچھی بولاں گا کی ہوئے گا؟ فرمایا تیری زندگی دے سارے دے ساری نیکیاں جنیاں ماں باپ نہ کیتیاں نہیں اللہ نے ساریاں نو میں گناہاں دے اندر تبدیل کر دیا۔ پوری زندگی ماں دی خدمت کرے، ایک لفظ ماں کے اچھا بولنے میں ماں دا دل دکھ جائے، وہ انسان ذلیل انسان ہے جدے کو ڈر دیا دی ماں دے سامنے گل نہیں کر دی۔ جس پتر کو ڈر کے ماں گل کر دیئے وہ پتر نہیں جی، وہ دیوس نبی دی حدیث آندی۔ جگہ دے پیر دی عدالت لگی ہے، ایک بندہ آیا آ کے آندہ سونیا محبوبہ میں اچھی صحبت کی دے نال اختیار کراں، چنگا سلوک کی دے نال کراں۔ فرمایا کالا امو کا تیری ماں دا حق ہے، کہندہ اللہ دے نبی اس تو بعد فرمایا پھر تیری ماں دا حق ہے، پھر کہن لگا سونیا اس تو بعد فرمایا پھر تیری ماں دا حق ہے، فرمایا سونیا اس تو بعد کہن لگا فرما دینے پھر تیرے باپ دا حق ہے۔ 3 مرتبہ کیوں ماں دا حق ہے؟ علماء نے لکھیا بلکہ لکھن تے مجبور ہو گئے۔ فرمایا 3 دفعہ اس واسطے ماں دا حق ہے، پہلی ماں دیو تکلیف جڑا 9 مہینے انہیں تینوں اپنے پیٹ دے اندر اٹھایا ہے، تے دوسری جڑی تینوں جنم دیندیاں ماں نے چیخ ماری سی، اس چیخ دا بھی حق تو ماں دی خدمت کر کے ادا کرنا ہے۔ تے تیسری مرتبہ کیوں کیا ہے؟ ماں نے 2 سال تینوں اپنی چھاتی نہ لا کے دودھ پہ آیا ہے، اس دودھ دا حق تو ہی ادا کرنا، کسے غیر نے آ کے نہیں کرنا۔ پھر فرمایا تیرے باپ دا حق۔ آئیے کہ چلیے
اللہ ماں باپ دی بد دعا تو بچن دی توفیق عطا فرمائے۔ صحیح البخاری نبی پاک نے فرمایا ولی سی ایک ولی جریج ادھر ماں دی بد دعا لگی ہے، اللہ دا ولی ہے، کلی پائی ہے، بستی تو الگ تھلگ ہو گئے نے تے 24 گھنٹے ہی اللہ اللہ کر دینے۔ تے ایک دن ماں آندی ہے، ماں نے آواز ماری ہے وے جریج، تے جریج اندر نفلی عبادت دے اندر نے، تے دل دے اندر خیال ہوندا ہے ایک پاسے رب ایک پاسے ماں ہے، نماز نیتی ہے۔ ایتھوں علماء آمدے نے اگر نفلی نماز نیتی ہوئے تے ماں آواز دے تے نماز توڑ دیو، نماز نہ توڑی تے ماں جریج کر کے تر گئی۔ اگلا دن ہویا اتفاقاً پھر نماز نیتی ہے، ماں آ جاندی ہے، ماں نے آ کے پھر جریج کیتا آوازاں لگائیاں نے تے جریج پھر نماز پڑھ رہے نے، ماں دا جواب نہیں دیتا تے پھر ماں چلی جاندی ہے۔ 2-3 دن گزرے، آخری دفعہ جدو ماں آئی اماں نے پھر آواز لگائی، پھر نماز چسن تے ماں کہن لگی جریج ادوں تک تینوں موت نہ آئے جب تک تو کسے بدکارا عورت دا چہرہ نہ ویکھ لوے۔ لاہوریا جدو ماں دیاں دعاواں لگ دیاں نے پھر میرے جیسا بے علم آدمی بھی خطیب بن جاندا ہے، اللہ اونوں بھی عزتاں دے دیندا ہے۔ جدو ماں دیاں دعاواں لگ دیاں جے پھر ان پڑھ بھی جیڑا بھی ممبر تے کھلو کے گجدا تے وجدا ہے۔ جدو ماں دیاں دعاواں ماں دی دعا علم نہیں دیندی تے بدوا لگ گئی۔ کچھ دن گزرے نے ایک بی بی آئی ہے، انہیں بچہ چکیا ہے، نال بستی والے آگے قوم والے آگے تے اے بی بی جیڑی آندی ہے اے بستی والے ہیں پوچھیا تیری تے شادی نہیں ہوئی ہے بچہ کی دائی؟ اے کہن لگی ہو جڑا فلاں اللہ دا ولی بنیا پھردا ہے بچہ او دا ہے۔ تے لوگ آئے لوکا کلی بھی ٹھاتی، اللہ اکبر، گریبان دستے گریبان بھی ہو گئے۔ وقت دا ولی ہے تے ماں دی بددعا نے ایک وقت ذلیل کر کے رکھ دیتا ہے۔ تے کہن لگے ہویا کی ہے بی بی آندی ہے بچہ تیرا ہے۔ ولی جریج کہن لگے اوے لوگو مینوں ماں دی بددعا لگ گئی ہے، گل ہور کوئی نہیں، ماں دے منہ دے نکلے الفاظ اج پورے ہو گئے نے۔ نہیں میریو ماں بہنو جدوں بھی بچیاں نو بددعا دینی ہو بھی چنگی دیا کر۔ عبد الرحمان سدیس نہیں بیت اللہ دے حرم دے امام کھیلن دے نے تے مٹی پھڑ کے نہ سالن چ پاتی مہمان ہونے سے تے ماں نے بددعا کی دتی ہے جا سدیس اللہ تینو بیت اللہ دا امام بنا دے۔ تے ماں دیاں دعاواں بھی قبول ہوندیاں تے بد دعاواں بھی اچھی بول لو۔ اے وقت دے ولی نو پھڑ کے اگر گلیاں دا ککھ نہ بنا دے تے ماں دی بد دعا نہ کر۔ تے ولی جریج کہن لگے بچہ تے لے آؤ، بچہ لے آیا جاندا ہے۔ ولی جریج نے اپنا انگوٹھا دی ناف تے رکھیا تے کیا پتر بول کے دس اللہ دے حکم نال تو بچہ کیدا ہے؟ اے بچہ بول کے اپنی ماں دی گود دے اندر ہی دسدا ہے کہ میں فلاں جڑا راہی ہے، میں فلاں جڑا چرواہا ہے او دا بیٹا واں۔ حضرات لوگ کہن لگے ولی جریج نو تہاڈی جڑی کلی خیمہ جڑا سونے دا بنا دئیے تے جڑے رب والے ہوندے نے مال دی لالچ ہوندی نہیں۔ فرمان لگے جیویں دی میری ہے سی نا کلی اویں دی بنا۔ ادھر بددعا لگی ہے تے ادھر کرن دے ویس نو دعا لگی ہے تے اللہ نے مستجاب الدعوات بنا دی۔ رکھا لکھیا ہے سونیا محبوبہ
میں تواڈے کول آ کے کلمہ پڑھنا چاہنا تے کلمہ پڑھ کے صحابیت دا منصب اپنانا چاہنا وا. ہن صحابیت دا منصب چھوٹے تے نبی پاک نے فرمایا ماں آئی. فرمایا سونیا او دی تے خدمت کرنا پیا وا جس وجہ تو ان تک نہیں آ سکیا. فرمایا ویس ماں دی خدمت کریا کر, اللہ تیری میری ملاقات حوض کوثر تے کروا دے گا. تے دوسری گل ایتھے ہن ایک گل سوچن والی ہے, نبی پاک نے صحابیت دے منصب تو افضل ماں دی خدمت کرن نو کیا. اگر کوئی بندہ صحابیت دا منصب نہ پا سکتا تے ماں دی خدمت کرے, نبی دی حدیث آندی ہے کہ وہ بندہ صحابیت دے منصب دے کیا مقام کھا. اور نال آقا نے فرمایا سی عمر میرے جان تو بعد اویس آئے گا. تے وہ حضرت اویس کرنی نو نا پھلویری سی تے ماں کو دعا کروائی. ماں دعا کر اللہ پھلویری ختم کر دے تے اللہ پاک نے اویس نو شفا دے دی. پھلویری دے نشان بھی ختم ہو گئے, ہتھیلی تے پھلویری دا نشان ہے. تے حضرت عمر نو کیا عمر پہچان نہیں؟ سونے پہچان کے کی کرا؟ فرمایا عمر او دے کولو دعا کروائی, اللہ اویس دی دعا نو رد ہی نہیں کرے گا. آخر صحابی نو اللہ دے نبی کہہ رہے ہیں دعا کروائی تے دعا رد ہو سکتی ہے؟ پھر بولو پتہ دے تو ہی چل. اللہ اکبر حق اللہ. اور آئیے نبی پاک دی حدیث سن لو. حضرت پہلے میں نبی پاک دی حدیث سنان تو پہلے حضرت عبداللہ بن عباس دا کول سنانا چاہنا وا. حضرت عبداللہ بن عباس بیٹھے نے, ایک کون والا آیا ہے آ کے کہن لگا سونیا میرے نبی دے صحابی حضرت عبداللہ نو کہن لگا آندا عبداللہ جی میں بڑا بڑا گناہ کر بیٹھا وا تے مینوں معافی لے دیو. تے نبی پاک دی حدیث بھی ہے اس طرح دی. آندا سونیا محبوبہ معافی کہن لگا عبداللہ جی معافی لے دیو. حضرت عبداللہ کہن لگے کول عطا بن یسار بیٹھے نے, اے تابعی نے کول ہی بیٹھے نے. عبداللہ نو کہن لگا معافی لے دیو. عبداللہ کہندے نے کیا ماں زندہ ہی؟ آندا ہے نہیں ماں تے دنیا تو چلی گئی ہے. فرمایا جا کے پھر توبہ کر لے اللہ معاف کر دے گا. اے بندہ اٹھ کے جاندا ہے عطا بن یسار جناب حضرت عبداللہ بن عباس کول بیٹھے نے. کہن لگے عبداللہ جی انہیں سوال کوئی کیتا ہے تسی او دا جواب کوئی دیتا ہے, عبداللہ جی گل کی ہے؟ حضرت عبداللہ کہن لگے اگر دی ماں زندہ ہوندی میں انہوں کہنا سی اپنی ماں دی خدمت کر, اللہ دی ماں دی خدمت کرن دی وجہ تو انہوں معاف کر دینا سی. دو جگ اندر جے تو سکھ چاہنا دساں عمل میں کر تو کی لیا کر. جس حال اندر ماں ہوئے راضی اس حال اندر تمہیں جی لیا کر. اچھا بول نہ ماں تو بول بیٹھی ماں سامنے لبانوں سی لیا کر. جے سکون دی تینوں لوڑ ہوئے پیر ماں دے تو کے پی لیا کر. جاواں صدقے میں نامے ماں اتوں ماں آکھیاں سینے چ ٹھنڈ پیندی. جدوں نال محبت ماں کہیے ایویں لگدا جویں منہ وچ کھنڈ پیندی. جیڑا کرے نہ ماں نوں کنڈ یارو او دی کدے وی پجے نہیں جے کنڈ پیندی. جیڑا ماں دا ہوئے بے ادب پسروری اونوں دوواں جہاناں چ پھنڈ پیندی. علماء دے بارے بھی آندا ہے کئی امام ایسے سن ماں تھلے گھر چ بیٹھی ہوندی سی چھت تے نہیں سن چڑھ دے کہ ماں تھلے بیٹھی ہے میں تے چھت تے نہیں چڑھنا چاہنا. اس ہستی دی قدر کر لو. اے تر جانتے دوبارہ نہیں جے ہوندیاں لاہوریا.
نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا 3 بندیاں نو جنت دی خوشبو بھی نہیں آئے گی، 500 سال دی مسافت تک خوشبو نہیں آئے گی۔ 500 سال تو کی مراد ہے؟ ایک تیز ترین اعلی نسل دا گھوڑا 5 سال ناسدا رہے نا تے جنہ سفر طے کردا نا، اینی مسافت اینی دوری تک بھی اس بندے نو خوشبو نہیں جنت دی آئے گی۔ تے کیڑا بندہ ہے؟ انہاں وچوں پہلا بندہ ہوے جڑا اپنے والدین دا گستاخ ہے، والدین دا جڑا ماں دا گستاخ ہے، باپ دا گستاخ۔ اور ایک حدیث اور سن لو، کلیئر کٹ حدیث ہے، نبی پاک نے فرمایا باپ جدوں بھی اپنی اولاد دے بارے ہاتھ چکدا ہے، اللہ باپ دی دعا نو ہر صورت دے اندر قبول کردا، رد نہیں کردا۔ تے باہر بڑے بڑے پیر پھڑنا ہے، بڑا وڈا پیر ہے، بڑی پہنچی سرکار ہے، بڑا وڈا ولی ہے، عبدالرشید مجاہد آبادی صاحب ولی کامل حافظہ اللہ تعالی، دعا کرو اللہ انہاں مرد مجاہد دی زندگی چ برکتاں دا نزول فرمائے۔ اور ولیاں دا دنیا تو چلے جانا بھی لوگوں بہت بڑی بات ہوندا ہے، تے دنیا تے رہنا بھی بڑی بڑی گل۔ وہ کیا کردے نے کہ 70 ولی ایک کمرے چ بیٹھ کے دعا کرن نا، تیری ماں ایک کمرے چ بیٹھ کے دعا کرے تے اللہ 70 ولیاں دی دعا تو پہلے ماں دی دعا نو قبول کر لے۔ اور ایدہ جیوندہ جاگدہ ثبوت تواڈے سامنے بیٹھا ماں، جدوں بھی ماں نو جیڑی دعا بارے بھی کیا اللہ نے قبول کی تھی۔ اللہ اکبر۔ بلکہ وہ کیا کر دینے عبدالرشید مجاہد آبادی صاحب، اگر تیری دعا قبول نہیں نہ ہوندی تے ماں دنیا تو تر گئی ہے، تے ماں دی جتی سر تے رکھ کے دعا کر اللہ قبول کر۔ تے میں میری والدہ دی جتی جیڑی سی انہاں باہر رکھی، میں اپنی مسز نو کیا، میں کیا اٹھا کے اندر لے آیا، ہن یہی دعاواں دا نہیں۔ پوری زندگی میری والدہ میرے ہی کمرے چ ستے۔ میں گل کر رہا سا 500 سال دی مسافت تک کنا بندیاں نو خوشبو نہیں آئے گی۔ پہلا بندہ ہے جڑا والدین دا گستاخ ہے، تے دوسرا بندہ او جے نبی پاک نے فرمایا ہے جس بند او عورت ہے جنہیں مرداں دی شکل اختیار کی تھی، ہے بی بی ہے تے بندہ بنی پئی، بندیاں دے لباس بندیاں دی حرکتاں، تے او بندہ ہے بندہ تے بیبیاں دی مشابہت اختیار کر دے۔ تے تیسرا بندہ کیڑا ہے؟ تیسرا او دیوس ہے۔ دیوس کنوں کیا جاندا ہے؟ نواب صدیق الحسن نے لکھیا دیوس وہ بندہ ہے جدے ہوندیاں جدی ماں بیٹی بہن بیوی بغیر پردے تو اپنے گھر دی 4 دیواری چوں باہر نکل دی ہے۔ اینا 3 بندیاں نو قیامت نو جنت دی خوشبو بھی نہیں آئے گی۔ اور نبی پاک نے فرمایا وہ بندہ ملعون ہے، لعنتی ہے وہ بندہ۔ کیڑا بندہ ہے؟ بھی 3 بندے نے۔ ایک وہ بندہ جنہیں قوم لوط والا کام کیتا ہے، یعنی بندے بندیاں نہ بدفعلی کر دے سن، زنا کر دے سن۔ تے دوسرا ملعون بندہ کیڑا ہے؟ جس بندے نے کسے غیر اللہ دے واسطے قربانی کیتی ہے۔ اب بکرے چھتریڑی دے درباراں تے جا کے سبیلا نہیں لگاندے؟ غیر اللہ دے واسطے قربانی کرن والا بھی اچھی بولو ملعون ہے۔ اور تیسرا بندہ ہو جے جنہیں اپنے والدین دی نافرمانی کیتی ہے، والدین دا گستاخ ہے۔ اور حدیث دا حوالہ صحیح ترغیب و ترہیب حدیث نمبر 242۔ اور اگے چلیے حضرت ابو ہریرہ فرماندے نے صحیح ترغیب و ترہیب حدیث نمبر 2491، حضرت ابو ہریرہ فرماندے نے جگاں دے پیر ایک دن آئے نا، جمعہ پڑھان واسطے آئے، میرے نبی نے ممبر دی پہلی سیڑھی تے پیر رکھے ہے،
تے آقا علیہ الصلوۃ والسلام نے آمین کیا ہے، دوجی سیڑھی تے پیر رکھیا پھر آمین کیا ہے، تیجی سیڑھی تے پیر رکھیا پھر آمین کیا ہے۔ ابو ہریرہ فرمان لگے سونیا گل کی ہے؟ فرمایا ابو ہریرہ جدو میں پہلی پوڑی تے پیر رکھیا سی میرے کول جبریل آیا سی، جبریل نے آ کے کہا سونیا محبوبہ جدی زندگی دے اندر رمضان آ جائے رمضان دے روزے نہیں رکھدا، زکات رمضان دے اندر نفل و نوافل نہیں پڑھدا، رمضان دے اندر تراویاں نہیں پڑھدا، رمضان دی قدر نہیں کردا، سونیا محبوبہ اے بندہ ہلاک ہو جائے۔ تے آقا فرماندے نے میں آمین کیا ہے تے دوجی پوڑی تے پیر رکھیا تے پھر جبریل نے کیا ہے سونیا محبوبہ جبریل ہو جے جڑا اپنی مرضی نال ہوندا ہی نہیں، اینو رب کلدا ہے، اے اپنی مرضی نال جبریل بولدا ہی نہیں، اینو جو رب آندا او بولدا ہے۔ ادا مطلب اے ہویا اللہ آسمان تو کہہ رہا ہے دوجی پوڑی تے جدوں میرے نبی نے پیر رکھیا ہے دوسرا بندہ ہو جے جدی زندگی دے اندر اپنے ماں باپ نو بڑھاپے دے اندر پا لیندا ہے، بڈھے ماں باپ نو پالیا تے ماں باپ دی خدمت نہیں کردا، ماں باپ دی گستاخیاں ہی کردا ہے، نافرمانیاں ہی کردا ہے، خدمت ماں باپ دی نہیں کردا، ماں باپ نو راضی نہیں کردا، اے دی زندگی دے اندر اے دا ماں باپ اے تو ناراض ہو کے دنیا تو جاندا ہے۔ فرمایا جبریل نے کیا سونیا محبوبہ او بندہ بھی ہلاک ہو گیا ہے تے آقا فرماندے نے میں پھر آمین اس بات دے اوپر کیا ہے۔ تے تیجا بندہ کیڑا ہے جدے سامنے نبی پاک دا نام لیا جاندا ہے تے او درود ہی نہیں پڑھدا۔ اللہ اکبر، یہ بھی بڑا بڑا مسئلہ ہے کہ نام لیا جائے درود نہ پڑھے نبی پاک۔ اور آئیے کہ چلیے صحیح ترغیب الترہیب حدیث نمبر 2500 روایت نمبر 2517 حدیث ہوندی نبی پاک دے زبان چوں نکلے، روایت ہوندی جنہوں لوگ بیان کریں، اس واسطے روایت بول رہے ہیں۔ عوام بن ہوشم بڑے اللہ دے ولی سن تے ایک دن لنگ دے پینے قبرستان دے کولوں اثر دا وقت قبر کھول دیئے وچوں ایک بندہ باہر آیا ہے، اے دا سر گدے دا ہے، اے گدے وانگو ہنک دا ہے، ہنہنا کے 3 مرتبہ دوبارہ قبر چلا جاندا ہے، قبر اتوں بند ہو جاندی ہے۔ عوام بن ہوشم نے پوچھیا بستی والیاں کولوں اے کی گل ہے، اے کیڑا بد نصیب ہے؟ بستی والیا کیا فلاں بی بی چرخا پہ کٹ دی ہے، او دے کو چلے جاؤ او تانوں دس دے گی۔ عوام بن ہوشم او دے کول جاندے نے تے جا کے انج کر کے بی بی دے اماں دے کول بیٹھ گئے، کہن لگے اماں اج میں واقعہ ویکھیا سارا سنا دیتا ہے۔ اے ماں روئی جاندی ہے، ماں روئی جاندی ہے، ماں دی وے پتر او بد نصیب میرا اپنا بیٹا وے تے میں انہوں نماز واسطے اٹھایا کرنی سا، میری والدہ بھی فجر دا وقت ہونا دروازے کھٹکھٹانے، ساڈے 3 بھائیاں دے کمریاں دے اٹھو بھائی نماز دا ٹائم ہو گیا۔ اللہ اکبر، تے جس دن دی ماں تر گئی ہے فجر دیاں اذاناں تے روز ہوندیاں نے دروازہ کوئی نہیں کھٹکھٹان ہوندا، کنے ہونا کھٹکھٹان؟ تے عوام بن ہوشم کہنے لگے میں دا گناہ کیے دا پتر دا ہے گناہ میں۔ ایک دن اپنے یاراں دوستاں نال بیٹھ کے تے شراب پیا پیندا سی تے میں کہیا پتر اے کام ٹھیک نہیں، تے مینوں آندا ماں تو کی گدے دی طرح ہنہاندی رہنی ہے، کھوتے دی طرح بول دی رہنی ہے، پتر اودن ہی فوت ہو گیا ہے، اسے وقت ہی فوت ہو گیا سی، اینوں قبر دے اندر رکھ کے آئے لوگ، اسے دن جس وقت نے مینوں ایک گل کہی سی اس وقت ہر روزے دی قبر کھل دی ہے تے قبر چوں باہر آ کے ایک گدے دی طرح ہی نہاندا وے تے دوبارہ قبر دے اندر چلا جاندا ہے، قبر بند ہو جاندی ہے۔
ماں دی قدر کر لو. اکبر بادشاہ سی نا, اکبر بادشاہ بہت بڑا بادشاہ گزرے, ماں فوت ہوئی روئی جا رہے, لوگ کیا تو ہی تے حکمران ہو, برے صغیر تا حکمران سی. تے کہن لگا کہ میں باہروں ہونا سا نا رواں, کیوں نہ رواں, حکمران اپنی جگہ تے ہیں, پر جدو میں باہروں ہونا سا نا تے ماں میری آندھی وے اکبری, تے ہون میں باہروں آواں گا ماں دے کمرے چو آواز نہیں آئے. جدو میری والدہ فوت ہوئی رات 1:45 دا وقت, تے میری والدہ نے ہمیشہ 3 ہی گلاں مینوں پوچھیاں نے, ہمیشہ 3 گلاں. جدو میں گھروں باہر ہویا فون کیتا ہے, اصل بھائی میرے نال ہوندا ہے, باہر دا گواہ ہے. اگر پروگرام تے آدھے ماں نے 3 گلاں پوچھیاں. پہلی گل میری والدہ نے ہمیشہ یہ پوچھی, پتر جتھے گیا اتھے کھانا بھی کھادا ہی کہ نہیں. تے دوسری گل, پتر جتھے ٹھہریا جگہ ٹھیک ہے, یہ بھی پوچھنا کرنا, پتر مچھر تے نہیں بوتے اتھے آئے. تے تیسری گل پوچھنی کرنی, پتر گھر واپس کدن ہونا ہے. والدہ فوت ہوئیاں, اصل کہن لگا صاحب آج تو بعد فون نہیں آئے گا. فون کرن والی دنیا تو چلی گئی ہے, اور یقین کرو فون کرنا, میں کہنا ماں جی تقریر کرن لگا, پھر 2-2.5 گھنٹے بعد نہ آپ ہی فون اندازے نہ کر لینا کہ ہن تقریر کر لی ہوئے گی, کھانا کھا لیا ہوئے گا. اللہ اللہ ماں باپ دی قدر کرن دی توفیق عطا فرمائے. اور لوگو میں اس دن دا اپنے آپ نو بد نصیب سمجھنا وا جس دن دی میری ماں دنیا تو چلی گئی ہے. رات 1:45 دا وقت سی, قیامت برپا ہو گئی. ہاسپٹل لے کے گئے ہیں, پھر آئے ہیں, پھر طبیعت خراب ہوئی ہے. میری جماعت دے خطیب انعام الرحمان محمدی صاحب, شاعر اسلام عبدالعظیم ربانی صاحب میرے کول ہی بیٹھے سے. جدو والدہ دی طبیعت خراب ہوئی گڈی جب بٹھان لگے ہیں تے پیغام وہ آ گیا جس پیغام تو نہ کوئی نبی بچیا نہ کوئی ولی بچیا. ماں ایسی ہستی ہے کہ میرا نبی بھی اپنی ماں دی قبر تے گیا تے جا کے زارو قطار رونا شروع کر دیندے نے. صحابہ آندے نے سونیا تانوں اج تو پہلے اتنا کدی روندیاں نہیں ویکھیا. فرمایا اوے میرے صحابیو اے تے او دی قبر جے جتھے نالو ود کے مینوں محبت کائنات چ کسے نال ہے ہی نہیں سی. میرا نبی پیدا ہویا تے یتیم پیدا ہوئے نے, چند برس گزرے نے تے ماں بھی جدائیاں دے گئی ہے. تے میں ایک گل کیا کرنا, اللہ لوگ بڑا بڑا کچھ کہیں گے, حافظ صاحب بڑیاں اللہ نے اس الحمدللہ دیتیاں نے, اللہ دینیاں بھی نہیں انشاءاللہ, لیکن میری ماں وانگو وے عتیق کہہ کے کسی نے آواز دینی نہیں. او آواز دین والی ایک کوئی ذات سی جیڑی اج دنیا تو تر گئی ہے. اچانک اگر بندہ بیمار ہو کے جائے تو دکھ جڑا ماڑا جا کٹ جاتا ہے, تے اگر اچانک ہی فوت ہو جائے اللہ اکبر. دعا کرو اللہ میری والدہ دی قبر دے اندر کروڑا ہاں جنت دی رحمتاں دا نزول فرمائے, اور اللہ اپنی رحمتاں دا میری والدہ دی قبر تے نزول فرما. اور ہمیشہ میں اج تو بعد دعا پہلے بھی کرنا سا پر اگوں بھی کرنی, تسی بھی کرو, جنہ دیاں ماواں نہیں ہو بھی دعاواں کرن. اقبال بہت بڑا شاعر گزرے ہے, اللہ اکبر. رکھا لکھنا کرنا ماں نے تے اقبال نو بالی کہنا کرنا, تے رکھا آنا بند ہو گیا, باہر پڑھن گے سن جرمنی.
تے آئے تے آ کے کہن لگے ماں دی قبر تے روئی جاندے نے تے نالے آندے نے ماں. ہن لوگ شاعر مشرق بھی کہن گے، شاعر مغرب بھی کہن گے، شاعر دنیا بھی کہن گے، پر بالی کہہ کے کسے بھی نہیں بلانا. وہ ایک کوئی ذات سی جیڑی اج دنیا تو چلی گئی ہے. صبر نہیں ہوندا. لیکن لاہوریا میں تہانوں سب نوں اس بات دا گواہ بنا کے آندا جے اللہ میں تیری رضا چ راضی ہاں، اللہ میں تیری رضا تے راضی ہاں. لاہوریا میری اتنی عمر نہیں جتنے اللہ پاک نے دکھ پہنچائے نے، اللہ والوں جنیاں پریشانیاں دا سامنا کرنا پیا ہے، اے پریشانیاں میرے رب نے پہنچائیاں نے. ان رب بھی انہاں تے ملم پٹیاں بھی کرے گا. تے ماں دی میت پئی سی تے میں رو رو کے میرے ذہن دے اندر گلاں آ رہیاں سن. میں تے اوتھے بھی کہہ رہا سا، میں اج بھی کہنا چاہنا تیرے باجوں چین نہیں ہوندا ساواں نوں، ایویں تے نہیں روندے لوکی ماواں نوں. تیرے باجوں چین نہیں ہوندا ساواں نوں، ایویں تے نہیں لوکی روندے ماواں نوں. ماں دیاں یاداں غم دے ہار پرو گئیاں، ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں، ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں. ماں نے جوڑی رکھیا سب پین پراواں نوں، ایویں تے نہیں لوکی روندے ماواں نوں. زہر جدائیاں والا پینا پینا اے، پسروری ہن زہر جدائیاں والا پینا پینا اے. اوے مر مر کے ہن جینا پینا اے. کتھوں لباں یار کتھوں لباں یار ماں دیاں کھلیاں باواں نوں، ایویں تے نہیں لوکی روندے ماواں نوں. ماں دے غم وچ یارو چلے ہو گیا، ماں دے غم وچ یارو چلے ہو گیا. پہلی بار لگیا جویں کلے ہو گیا، ماں دے غم وچ یارو چلے ہو گیا. پہلی بار لگیا جویں کلے ہو گیا. ترس گیا یار ترس گیا یار ماں دیاں لاڈاں چاواں نوں، ایویں تے نہیں لوکی روندے ماواں نوں، ایویں تے نہیں لوکی روندے ماواں نوں. تیرے باجوں چین نہیں ہوندا. آخری گلاں پھر میرا سلام ہے. تیرے باجوں چین نہیں ہوندا ساواں نوں، تیرے باجوں چین نہیں ہوندا. جانا لوگاں نوں پوچھ لے جنہاں دیاں ماواں دنیا تو چلیاں گئیاں نے. تیرے باجوں چین نہیں ہوندا ساواں نوں، ایویں تے نہیں لوکی روندے ماواں نوں. رب ارحمہما کما ربیانی صغیرا. اور قرآن بھی کہہ رہا ہے لوگوں ماں باپ دی خدمت کرو
اور ماں باپ دے بارے ہمیشہ دعا کرو. دعا میرے واسطے بھی کرو اللہ مینوں صبر عطا فرمائے. میری ماں دنیا تو چلی گئی ہے اور یار صحیح پوچھو تو یتیم اج ہو گیا ہاں. اج یقین کرو ماں دا سایہ سر تو گیا ہے تے پتہ چلیا تتیاں تے ٹھنڈیاں ماواں کی ہوندیاں نے. اللہ جنہاں دیاں ماواں زندہ نے اللہ سب نو سلامت رکھے. اللہ جنہاں دیاں ماواں دنیا تو چلیاں گئیاں نے اللہ انہاں دے درجات بلند فرما. اللہ انہاں دی آخرت دی منزلاں آسان فرما. اللہ آخرت دے اندر کروٹ کروٹ تے انہاں واسطے آسانیاں پیدا فرما. اور جدوں بھی کہنا ہے رب ارحمہما کما ربیانی صغیرا. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.